الحمد لله الذي شرفنا بحفلة ذكر الميلاد والصلاة والسلام على قرة العين والفؤاد وعلى آله وأصحابه إلى يوم الجزاء والميعاد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال باواز بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا خاتم المعصومين. سبحان الله. مرحبا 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 مرحبا. کہ تسی بھی میرے نال سارے عاشق مل جاؤ تے کٹھے رل کے سرکار دے میلاد دی محفل شریک ہو جائیے. اپنے لباں نو حرکت اس نیت نال دے لو. عاشق جتھے بہ کے مدینے والے دی عظمت تے شان دی گل کرے پیارے آقا سماعت کر دے. اس وقت محبت نال مرحبا مرحبا آ گئے مصطفیٰ جدیاں راواں پڑے ویخ دے رہے. سینے ٹھنڈ پینی ہے سرکار دے ذکر وچ مل کے شریک ہو جاؤ. مرحبا مرحبا آ گئے مصطفیٰ جدیاں راواں پڑے ویخ دے رہے. گودی چکیا حلیمہ نے سرکار نو. گودی چکیا حلیمہ نے سرکار نو. نازاں والے کھڑے ویخ دے رہے. گودی چکیا حلیمہ گودی چکیا حلیمہ نے سرکار نو. نازاں والے کھڑے وے. اور حضور دے عاشق محمد علی ظہوری قصوری صاحب رحمت اللہ علیہ بڑی پیاری گل ارشاد فرماندے نے اس واسطے کہ عاشق جدوں کھرا تے سچا تے سچا ہوندا ہے او دے بولاں نو اللہ تاثیر عطا فرماندا ہے. او دے بولے گئے جملیاں وچ اللہ اثر پیدا فرماندا ہے. آ فرماندے نے کتنی خوش بخت کلی
سی حضرت ایوب دی جتھے آکے رکی ڈاچی محبوب کتنی خوشبخت کلی سی ایوب دی جتھے آکے رکی ڈاچی محبوب دی نیویں آندہ پرونا اے سونا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہے نیویں آندہ پرونا اے سونا نبی کوٹھیاں تے چڑھے وے خدے رہ گئے آج عاشق محفل میلاد مصطفیٰ دا پروگرام بنانا ہے کتے وہ دا دل کردہ اتھے محفل ہو جائے جلسہ ہو جائے جلوس ہو جائے سونے دی عظمت دی گل ہو جائے بندے پریشان ہو جاندے نے اچھا ان میلاد ہوئے گا اشتہار لگے گا بینر بننگے فریکساں چھپن گیاں لوگی کٹھے ہو جانگے مدینے والے دے میلاد دی گل ہوئے گی لیکن اللہ کریم نے عاشقانوں ہمیشہ توفیق عطا فرمائیے او میلاد کر کے سینہ ٹھار دینے سونے دی عظمت دے نعرے مار دینے تکبیر نعرے رسالت نعرے دو ہاتھ بلند نعرے رسالت نعرے رسالت چونکہ اللہ کریم دے فضل و کرم نال حضور دے غلام جڑے تشریف فرماؤ سچے تے سچے پکے سنیو اچھی بولو گل میں اونا نال پیا کرنا جڑے بالکل کھرے بیٹھے ہو اس واسطے حضور دا غلام جتھے بیٹھا ہوئے اللہ کریم انہوں توفیق عطا فرمانا ہے ان شاعر نے جڑی گل کی دی ہے سینہ ٹھارن والی ہے شاعرہ دا یار پیارے جڑے پیار کر دے رہے ابو بکر صدیق عمر عثمان حیدر جے میرے پاویں ابو جہل ورگے رہے میرے پاویں ابو جہل ورگے رہے او نصیباں سڑے ویخ دے رہے پاویں ابو جہل ورگے رہے او نصیباں سڑے وے اچھی بولو او نصیباں سڑے وے کھدے رہ گئے عقل دے کولوں ہوئی کدوں تے پچھے ٹر پے تے منظر ملی کئی بندے دنیا تے اپنے اپنوں بڑا سیانا سمجھ دینے آدھے نے ساڑھے جا سیانا کوئی نہیں پر سرکار دی شان تے مقام تے عظمت دی گل انہوں ساری زندگی سمجھ کدی نہیں آئی کہ ظہوری صاحب بڑا سونا پیغام دینے نے آدھے نے ہمیں زد تے ہٹ درمی دا فائدہ کوئی نہیں مدینے والے دے عشق چ بندے نو آباد ہونا چاہیے ہے فرمایا عقل دے کولوں ہوئی کدوں رہا بری عشق دے پچھے ٹر پے تے منزل ملی سونے دی گل منی تے تاں گل بنی اپنی گل تے اڑے ویخ دے رہے اللہ رب العزت جل وعلا کی حمد و ثنا اور اس کے پیارے حبیب حبیب لبیب دلوں کے طبیب سرور کائنات مفخر موجودات باعث تخلیق کائنات عادی السبل ختم الرسل مولا کل آئینہ حق نما مظہر ذات کبریاء قاسم رزق خدا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کے دربار گہربار میں
ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد زینت مسند صدارت عالم بعمل حضرت علامہ مولانا صاحبزادہ مشتاق احمد صاحب صدیقی اطال اللہ عمرہ، اللہ رب العزت آپ دے علم و عمل صحت تندرستیت دیرام برکتاں عطا فرمائے اور آپ دا سایہ شفقت و برکت اہل سنت واسطے مزید دراز فرمائے۔ احباب گرامی قدر، عزیز القدر حضرت صاحبزادہ محمد مشتاق احمد صاحب جلالی زیدہ شرفوں نے تو انہوں بڑے اچھے انداز نال گائیڈ کیتا ہے، دسیا ہے، تیار کیتا ہے، اور حضرت مولانا محمد فاروق حسین صاحب مزری حافظہ اللہ تعالی آپ دے جمیع رفقا نے، آل محلہ اہل علاقہ نے اج دی اس عظیم و شان محفل پاک دا انتظام و انصرام کیتا۔ دعا ہے اللہ رب العزت